دردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في مقام آخر رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ یا اسرا اللہ یا اسرا کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی جنہ دا آسرا اللہ ادھر سجا چوکے کہو سبحان اللہ اللہ یا اسرا کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ ماما حبیبہ عائشہ تے حفصہ ماریا انا دی اکھ دا چین ماں حسین دی جنہ دیاں ماما دا ذکر ہوئے ذرا زیارت کراؤ تے کہو سبحان اللہ اللہ یا اسرا عزتوں نو مل دیئے جنوں رب چایا تاوے قل اللہم مالک الملک تؤتی الملک ما تشاء وتعزم الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير عزتوں مل دیئے جنوں رب چایا تاوے ماں زہرا دے کیانے کہنے جنوں نبی خود کھڑاوے ماں زہرا دے کیانے کہنے جنوں نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی او ایسی باغیا ہے ماں حسین دی جنہاں نو حسین دی ماں نال پیارے کوری سجا چوکے کو سبحان اللہ اللہ یا اسرا نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نعت پاک ہر مسلمان دے ایمان دا حصہ ہے اللہ نبی دی نعت نال نبی دی بات نال نبی دی ذات نال سچی اور پکی محبت نصیب فرما اللہ سونے دے جلال ورگا کسی دا کامل جلال کوئی نہیں میرے نبی دے جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں لکھاں یوسف دے چان والے لکھاں یوسف دے چان والے کروڑا عیسیٰ دے منن والے میرے نبی دے
بلال ورگا سونے نبی دے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں نبی دے بانگے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں سونے نبی دے جمال ورگا کسی دا حسینو جمال کوئی نہیں خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے زینب پاکے رقیہ پاکے کلثوم پاکے بطول پاکے حسنین پاکے علی بھی پاکے میرے نبی دی ہر بیوی پاکے نبی دے اہلو عیال ورگا نبی دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اوہ پتر ایک سائڈ تے ہو جاؤ، ایتھے یار کو بڑے بڑے بندے چار آ کے بیٹھے، آؤ آؤ میری طبیعت اگے نہیں صحیح ہے گی، اگے آؤ تسی اگے آؤ حضرت، شہر تے ہو جاؤ پتر، اگے آؤ یار جوان جوان اگے آ کے بیٹھو، او پتر تھوڑا پیچھے ہو جاؤ، اوے آرام نہ آرام نہ آرام نہ، اوے چپ کر جاؤ، ایک بال نے تے اتوں اڈاں دے بال نے، تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے سونے نبی دا نام کسے بھی مجلس محفل اندر لے آ جائے ہر مسلمان تے فرض ہے کہ نبی پاک دا نام پاک سن کے درود پاک پڑھے، جڑا ایک باری درود پڑھ دے اللہ 10 نیکیاں عطا کر دے، 10 گناہ معاف کر دے، جنت اندر 10 درجے بلند کر دے اور اللہ اس تے 10 رحمتاں دا نزول کر دے۔ جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود پاک نہیں پڑھدا حدیث دی روشنی اندر ایسا بندہ لعنتی ہے، ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا اور اس نے آپ دے درود نہ پڑھیا۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے اونا محترم نوجوان بھائیاں دا کہ جنہ دے حکم تھے اللہ کریم نے مینو آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دا موقع عطا فرمایا ہے۔ یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکتا ہے اور نہ ہی گناہ تو بچ سکتا ہے۔
لا حول ولا قوت الا باللہ. نیکی کرن دی طاقت بھی اللہ دیندے تے گناہ تو بچن دی طاقت بھی اللہ. ساڈا ساریاں دا ایتھے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ نیکی کرن دی تے گناہ تو بچن دی توفیق عطا فرما دے. میرے ذمے میرے محترم بھائیاں نے موضوع لگایا ہے عظمت اہل بیت. اللہ کا بھائی صحیح چل رہا بس ہاں 12 تے کر دو بس. ہاں پہلے تین بٹن نے تھوڑا تھوڑا کام کر دیں یہ تھلے چھوٹے بٹن نے بس ٹھیک سمجھ آ رہی ہے ماشاء اللہ آ جائے گی انشاءاللہ. عظمت اہل بیت گھر والے نبی دی اہل بیت نبی دے گھر والے. جدوں اہل بیت دا لفظ بولیا جاندہ ہے عمومی طور تے لوگاں دے ذہن دے اندر سیدنا علی سیدہ فاطمہ اور حسنین کریمین آ جاندے نے. یقیناً اے چارے ہستیاں نبی دی اہل بیت نے شک کوئی نہیں. لیکن 22 سپارے دے آغاز اندر اللہ نے قرآن کریم جڑی آیت مبارکہ نازل کی تھی یہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اے آیت اللہ نے نبی پاک دیاں بیویاں دے حوالے نال نازل کی تھی. نبی دیاں بیویاں مومنہ دیاں بولو سر نہ لاؤ جنہ دیاں ماما نے بولو باقی چپ رہو مومنہ دیاں صرف مومنہ دیاں مومن سجاد چوکے زیارت کراؤ نالے بلند بات نہ بولو مومنہ دیاں. جڑا نبی دیاں بیویاں نو ماما نہیں ماندا رب اس بے ایمان نو مومن ماندا. اے ایت آئیے نبی دیاں بیویاں دے بارے. اللہ دے نبی نے اپنی کملی مبارک دے اندر حضرت علی سیدہ فاطمہ اور حسنین کریمین رضی اللہ تعالی عنہم نو لے کے دعا کی تھی اللہم ہاؤلائی اللہ اے بھی میری اہل بیت ہے میرے گھر والے نے اللہ انہاں نو پاک فرما خوب پاک فرما نجس پلیدگی دور فرما. میں انشاءاللہ اس تھوڑے جے وقت اندر حضرت علی سیدہ فاطمہ اور حضرت حسن حسین دی شان بیان کرنی ہے. اللہ کو دعائے میں جو کچھ بیان کراں اللہ قرآن و حدیث کے مطابق حق سچ بیان کر کے سانو عمل کرن دی توفیق عطا فرما. سیدنا علی رضی اللہ تعالی عنہ سارے پڑھو رضی اللہ تعالی عنہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بھائی نے یار کی ہے انہوں سن لو کو بات سیٹ کر لو اے چیکا چکا ماردا رہا تے انجی لنگ جانا ٹائم سارا ایکو کیبل تے چلتے پھر دوویں کرتا بند بس اون دی تار لا دیو بس ٹھیک. توجہ میری طرف رکھو گل سمجھ بھی آنی چاہیے نہ نیرا رولا نہ پیندا رہے تھوڑی جی کو بھی کٹ کر دیو. حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک دے کزن نے
آپ دے چچا ابو طالب دے بیٹے نے حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا آپ دی امی جان دا نام ہے۔ مکے دے اندر حالات ایسے بن گئے کہ ابو طالب دے گھر دے حالات کافی کمزور ہو گئے نے۔ حضرت حمزہ میرے نبی علیہ السلام کو لائے، فرمایا بھتیجیا ابو طالب دے دو بیٹے نے، ایک دا نام جعفر ہے اور دوسرے دا نام علی ہے، سانو چاہیے ایک بیٹا میں لے آواں دوسرا تو لے آ، ایک دی پرورش میں کرنا تے دوجے دی پرورش تسی کرو، کیونکہ حالات ٹھیک نہیں۔ اللہ دے نبی دے حصے حضرت علی آئے نے رضی اللہ تعالی، جاج سکھو پڑھن دی، رضی اللہ تعالی عنہ۔ نبی علیہ السلام نے آپ دی تربیت کی تھی، میرے نبی نو اللہ نے نبی بنایا، نبیاں دا امام بنایا۔ آپ علیہ السلام دے ہاتھ تے بچیاں دے وچوں سب تو پہلے بیعت کرنے والا علی ہے، کہو سبحان اللہ۔ سب تو پہلے بیعت حضرت علی نے کی تھی بچیاں دے وچوں۔ ایک دن نماز پڑھے نے گھر، ابو طالب آیا، ویکھ کے کہندے بیٹا اے عبادت دا طریقہ تینوں دسن والا کون ہے؟ حضرت علی فرماندے نے تہاڈا بھتیجا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، میرے نبی کریم علیہ السلام دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے ابو کہندے نے اے میرے بیٹا علی جویں جویں میرا بھتیجا کہی جاندا ہے عمل کردا جاؤ، اللہ تینوں جنت دے رستے تے پا دے گا۔ میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو کون علی ہے؟ بچیاں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھنے والا علی ہے، میرے نبی دے ہتھاں دے اندر بچپن پان والا علی ہے، نبی دے ہتھاں دے اندر لڑکپن پان والا علی ہے، نبی دے ہتھاں دے اندر جوان ہون والا علی ہے۔ سیدنا علی جوان ہو گئے، حضرت ابو بکر و عمر آئے نے، آ کے آندے نے علی جی ابو بکر و عمر آنا مبارک ہوئے، فرمایا فاطمہ بھی جوان ہے تسی بھی جوان ہو، آئیے نبی پاک نہ رشتے دی گل کی دیئے۔ حضرت علی فرمانے نے میری دنیا تے ماں کوئی نہیں، میرا باپ کوئی نہیں، خود میں رشتے دی گل کیویں کراں مینوں شرم آندی ہے۔ حضرت ابو بکر فرماندے نے علی تینوں گھبران دی لوڑ کوئی نہیں، اسی تیرا رشتہ نبی دے گھر لے کے جاواں گے۔ ابو بکر و عمر حضرت علی دا رشتہ لے کے آئے نے، آ کے آندے نے سونیا علی دا رشتہ فاطمہ واسطے لے کے آیا۔ اللہ دے نبی علیہ السلام نے فوراً ہاں نہیں کی تھی، میرے نبی فرماندے نے بیلیو تو آنا اللہ قبول کرے، لیکن پہلے میں اپنی بیٹی نال مشورہ کر لواں، بیٹی نال مشورہ کر لواں۔ وہ 40 دے رہنے والو مسلمانوں اللہ دا واسطہ جی اپنیاں تیاں نال مشورہ کر لیا کرو، اپنیاں پتیجیاں نال مشورہ کر لیا کرو، اپنیاں پنیویاں نال مشورہ کر لیا کرو، اپنیاں بیٹیاں نال اپنیاں بھیناں نال مشورہ کر لیا کرو، ورنہ قیامت والے دن انہاں مظلوم تیاں دا ہاتھ ہوئے گا تے تہاڈا گریبان ہوئے گا۔ اللہ دا نبی ہے جڑا ڈائریکٹ بول دے اللہ دی مرضی نال، اچھی بولو کندی مرضی نال؟
اللہ دی مرضی نال اللہ فرماندے نے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ اے مسلمانوں میرے نبی ڈائریکٹ اللہ دی مرضی نال بول دے نے، پھر بھی اپنی بیٹی نال مشورہ کرنے جا رہے نے۔ اوے لوگو اپنے آپ نو عقلے کول نہ سمجھیا کرو، اپنے آپ نو عقلے کول نہ سمجھیا کرو، اپنیاں تیاں نال مشورہ کر لیا کرو۔ حضرت ابو بکر نے آواز دیتی سونیا میرے ماں باپ قربان جاون، فاطمہ نال گل کرن تو پہلے فاطمہ نو دسیو ضرور تیرا رشتہ لے کے تیرا چاچا ابو بکر آیا ہے، مینوں رب دے گھر اندر امید ہے فاطمہ کدی نکار نہیں کرن گیاں۔ اللہ دے نبی آئے نے آ کے آندے نہیں فاطمہ علی دا رشتہ آیا ہے، لے کے آن والے ابو بکر و عمر نے حضرت فاطمہ مسکرا پئیاں، میرے نبی علیہ السلام نے مسکراہٹ دے اندر ہاں نو سمجھیا۔ اللہ دے نبی نے آ کے آکھیا ابو بکر و عمر میرے والوں ہاں ہے۔ حضرت علی المرتضیٰ عنہ میرے نبی نے بلایا، فرمایا علی میں تیری اللہ اکبر اللہ میں اپنی لاڈلی بیٹی فاطمہ دا نکاح تیرے نال کرن لگا وہاں، مینوں اللہ نے حکم دیتا ہے۔ اچھی بولو حکم دین والا کون ہے؟ نہیں بولے حکم دین والا کون ہے؟ حکم دین والا اللہ۔ فرمایا مینوں اللہ نے حکم دیتا ہے اپنی دھی دا نکاح علی نال کر دیاں۔ فرمایا علی تیرا نکاح کرنا ہے، حق مہر واسطے کچھ موجود ہے۔ حضرت علی فرماندے نے سونیا میری تے ٹوٹل جائیداد اے تلوار ہے، اے لوہے دی زرہ ہے۔ نبی علیہ السلام فرماندے نے علی تلوار تو بغیر کام چلنا، زرہ تو بغیر چل جائے گا۔ انج کر عثمان کو جا تے جا کے دسی مینوں آمینہ دے لال نے بھیجے ہے تے میں زرہ بیچن آیا وہاں، حق مہر دی رقم ادا کرنی ہے۔ حضرت علی عثمان کو آئے، نبی علیہ السلام دا پیغام دیتا۔ حضرت عثمان نے او زرہ دی ڈبل تربل قیمت حضرت علی المرتضیٰ نو دیتی اور جان لگے آواز ماری، فرمایا علی اپنی زرہ بھی لے جا، اے عثمان والو تینوں تحفہ ہے، کہو سبحان اللہ۔ سوچنا لی گل ہے نا، آج کل لوگ بکواس کر دینے کہ علی ابو بکر و عمر عثمان دا دشمن سی اور ابو بکر و عمر عثمان علی دے دشمن سن، معاذ اللہ۔ اتھے تے معاملہ ہی ہو رہے، رشتہ لے کے آن والے ابو بکر و عمر نے اور حق مہر دی رقم دین والا عثمان نے، کہ وہ سبحان اللہ۔ حضرت علی اب پتر بچے ہو تسی نہیں بولنا، ٹھیک ہے، جنہ دا حق بن دے بولن تسی چپ رہو بس۔ حضرت علی برات لے کے نبی دے گھر آئے، اللہ دے نبی نے ہاتھ دے اندر دودھ دا پیالہ پکڑیا، میرے نبی علیہ السلام نے ویکھیا ابو بکر و عمر نظر نہیں آ رہے، فرمایا علی تیرا آنا مبارک ہوئے، پر وہ دو کتھے نے؟ ابو بکر و عمر تیرا رشتہ لے کے آن والے۔ حضرت علی فرماندے نے سونے ہاں میں جلدی جلدی آ گیا ہاں، ابو بکر و عمر اپنے کاری ہون گے۔ میرے نبی دے جملے سنیے، میرے نبی دے الفاظ سنیے، فرمایا علی اونا چکر فاطمہ نال نکاح نہیں کرنا جنہ چکر ابو بکر و عمر نو نال نہیں لے کے آئے گا۔ حضرت علی گئے نے ابو بکر و عمر نو نال لے کے آئے نے، میرے نبی دی بیٹی دے گواہ ابو بکر و عمر بن گئے نے۔ اللہ نے علی پاک دا سیدہ فاطمہ دا نکاح کروا دیتا۔ اوے لوکو اللہ دیاں مردیاں رب العالمین نے فضل کیتا، اللہ نے حضرت علی نو بیٹا عطا کیتا۔ اوے بیٹے دین والا کون ہے؟
جوانوں ذرا سجا چو کے بولو بیٹے دین والا کون ہے؟ اللہ دی عزت دی قسمیں اللہ، تیاں دین والا اللہ، ملا کے دیوے تے اللہ، کچھ بھی نہ دیوے تے اللہ۔ اللہ فرماتے ہیں یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما۔ اللہ فرماتے ہیں میں تیاں دیواں میں قادر ہاں، میں پتر دیواں میں قادر ہاں، میں ملا کے دیواں میں قادر ہاں، میں کچھ بھی نہ دیواں میں قادر ہاں۔ اللہ نے بیٹا دیتا، اللہ دے نبی تشریف لے کے آئے، فرمایا علی مبارک ہوئے اللہ نے تینوں بیٹا دیتا ہے۔ علی نام کی رکھے آئی؟ حضرت علی فرماتے ہیں میں نام رکھے آئے حرب۔ کی نام رکھے آئے؟ یاد کرو کی نہ رکھے ہے؟ حرب۔ حرب، حرب دا معنی جنگجو، دلیر، بہادر، کیونکہ حضرت علی خود بڑے بہادر نے، دلیر نے، حیدر نے، شیر خدا نے، بدر دے ہیرو نے، خیبر دے ہیرو نے، تے حضرت علی المرتضیٰ اپنے بیٹے دا نام ہی جنگجو بہادر، بڑا سونا نام ہے۔ پر میرے نبی فرمانے نے فرمایا علی مینوں اللہ نے حکم دیتا ہے تیرے بیٹے دا نام حسن رکھ دیاں۔ کیوں جی؟ نا رکھنے والا کون ہے؟ بولیو نا کو پھڑ کے لے جائے گا تو انہوں نا رکھنے والا کون ہے؟ تے گڑتی دین والا رسول اللہ صلی اللہ ہو۔ عظمت آل نبی بھول نہ جانا، بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا، لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، لوگوں۔ اللہ نے علی پاک نو پھر بیٹا عطا کیتا۔ میرے نبی علیہ السلام نے فرمایا علی مبارک ہوئے اللہ نے تینوں دوسرا بیٹا دیتا ہے۔ علی نام کی رکھے ہے؟ فرمایا سونیا اندہ نام میں جعفر رکھے ہے، اپنے پرا جعفر تیار دے نام تو۔ میرے نبی فرمانے نے علی مینوں اللہ نے حکم دیتا ہے تیرے چھوٹے بیٹے دا نام حسین رکھ دیاں۔ گڑتی دین والا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نام رکھن والا خود اللہ۔ اور مسلمانوں کون علی ہے؟ کون علی ہے؟ جندے نکاح دا حکم اللہ دے وے علی ہے، جندے پترا دا نام اللہ رکھے علی ہے۔ میرے نبی علیہ السلام فرماندے نے علی اوے مومن تیرے نال پیار کر دے، مومن تیرے نال پیار کر دے، منافق تیرے نال نفرت کر دے۔ اللہ دی عزت دی قسم ہے علی ساڈی جان ہے، علی ساڈی شان ہے، علی تے ساڈا ایمان ہے، علی دی شان اندر قرآن ہے، جڑا علی نو نہیں ماندا پکا بے ایمان ہے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا لوکو علی دا دشمن ایمان والا نہیں ہو سکتا، مومن علی نال پیار کر دے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا علی تیری مثال نبی عیسیٰ علیہ السلام جیسی ہے۔ اللہ دے نبی دیو کیویں؟ فرمایا عیسیٰ دے متعلق دو گروہ بن گئے۔ کنے؟ تے فرمایا دو میں جہنم چ جان گے۔ کتھے جان گے بھئی؟ اللہ دے نبیوں گروہ کیڑے نے؟ فرمایا ایک یہودیاں دا گروہ، دوجا عیسائیاں دا گروہ۔ فرمایا سونیا اے جہنم چ کیوں جان گے؟ فرمایا یہودیاں نے نبی عیسیٰ نو گالاں کڈیاں، برا بھلا کھیا، عیسیٰ دے بغض اندر جہنم چ جان گے۔ تے اللہ دے نبی عیسائی فرمایا عیسائیاں نے عیسیٰ نو اللہ دا بیٹا بنا دیتا، معاذ اللہ، اللہ دا حصہ بنا دیتا، اے شرک دی وجہ تو جہنم جان گے۔ فرمایا علی تیرے متعلق بھی دو گروہ بن جان گے، جڑا تینوں برا بھلا کہے گا جہنم چ جائے گا۔ کتھے جائے گا؟ سارے ذرا سجا چوک کے بولو کتھے جائے گا؟ کو بھلیکھے چ نہ رہے، جڑا علی دا دشمن ہے کتھے جائے گا؟
تے نبی پاک نے فرمایا علی دوجا گروہ ایک گروہ ایسا بھی ہوئے گا جڑا تینوں رب نال کرسی ڈا کے دین دی کوشش کرے گا، یعنی اللہ رب العزت دیاں صفتاں تینوں عطا کرن دی کوشش کرے گا. کوئی کہے گا مشکل کشا، کوئی کہے گا حاجت روا، کوئی کہے گا علی اللہ. علی وہ بول دے نہیں جی علی کہیں دے نہیں لوکی. اے میڈیا دا دور ہے، خدا دی قسم لکھو اللہ دی گستاخی یوٹیوب تے سرچ کرو فوراً آ جائے گا. ایک سرگودے دا بے ایمان ہے، آندہ علی اللہ نہیں، اللہ نو بنان والا ہے. کہ وہ استغفر اللہ. کعبے میں سجدہ ادا کر رہا ہے، خدا کی عبادت خدا کر رہا ہے. حضرت علی نو آندے نے کہ علی کعبے چ جڑا سجدہ کردا پے نا خدا دی عبادت خدا کر رہا ہے. سورج بنانے والا علی، چاند بنانے والا علی، فرشتے بھیجنے والا. یہ عقیدہ ہے لوکاں دا، اج دا نہیں، اج دا 1450 سال پرانا ہے. عبداللہ بن صبا یہودی بے ایمان اسلام دا لبادہ اوڑ کے تے حضرت علی نو آندے علی تو رب ہے، علی تو. حضرت علی نے تلوار کڈی، فرمایا اپنی بکواس بند کر ورنہ میں تینوں زندہ جلا دیاں گا. اگوں ہس کے کنجر کہندے علی ہن تے پکا یقین ہو گیا ہے کیونکہ اگ دا عذاب صرف اللہ دیندا ہے. کہ وہ استغفر اللہ. حضرت علی قتل کرن لگے نے تے ساتھیاں نے مشورہ دیتا بھی نو ملکوں کٹ دیو، ماریو نا. لوکی کہن گے کہ علی اپنے ہی مسلمانوں نو ماری جا رہے ہیں، ملک بدر کر دیتا. اج بھی عبداللہ بن سبا دی گندی اولاد حضرت علی نو رب کہن تکر جاندی ہے. فرمایا علی جڑا تینوں اللہ نال ملائے گا او بھی جہنم جائے گا. کتھے جائے گا؟ حدیث دا حوالہ سن لو، مسلم شریف. قرآن تو بعد بخاری تے بخاری تو بعد مسلم شریف. آؤ مسلم دی ایک اور روایت سنو. اللہ دے نبی علیہ السلام غزوہ تبوک تے جا رہے نے. میرے نبی علیہ السلام نے فرمایا علی جی آقا حکم ہوئے. فرمایا تو مدینے دے اندر میرا نائب بن کے رہنا ہے. حضرت علی دیاں اکھاں چ پانی آ گیا تے رو کے آندے نے سونیا میں جوان بھی ہاں، میں بہادر بھی ہاں، میں دلیر بھی ہاں، میں تلوار بھی اچھی چلا لینا وا، اللہ دے نبی تیر اندازی بھی اچھی کر لینا وا. تسی مدینے دے اندر مینوں بچیاں تے عورتاں نال چھڈ کے جا رہے ہو. میرے نبی علیہ السلام مسکرائے تے مسکرا کے کہندے نے علی کیا تینوں یہ بات پسند نہیں؟ اللہ نے تینوں میرے ہاں وہ مقام دیتا ہے جڑا اللہ نے ہارون نبی نو موسیٰ نبی دے ہاں مقام دیتا سی. علی ہارون موسیٰ دا ویر ہے، تو پیغمبر دا ویر ہے. اللہ زندہ عظمت آل نبی بھولنا جانا، بھولنا جانا. کسے کالے دل والے کالے منہ والے دے بغض اندر حضرت علی دے بارے زبان اندروں کوئی غلط جملہ نہ کھڑ لینا، نہیں تے اللہ دی قسمیں کی ایمان برباد ہو جائے گا. اللہ دے نبی دا پیارا علی ہے، اے تے علی دی شان ہے. آؤ میں تانوں علی دے بچیاں دی شان دساں. اللہ اکبر. اللہ کون ہے؟ حسن حسین. اللہ دے نبی منبر تے خطبہ دے رہے نے. خطبہ دے دیاں میرے نبی دیاں نظراں پئیاں انج مجمع دے اندر لال رنگ دے کرتے پہنے ہوئے نے بندیاں نے. اللہ اکبر. اللہ نبی علیہ السلام دے پتراں نے لال رنگ دے کرتے پہنے ہوئے نے، لمبے لمبے جبے پہنے ہوئے نے. انج میرے نبی دے منبر وال آ رہے نے. او مسلمانوں
حسن و حسین ڈگ دے ڈگان دے نبی علیہ السلام دے کول آ رہے نے. میرے نبی کو رہا نہ گیا. اللہ دے نبی ممبر تو نیچے آئے نے. میرے نبی نے اپنا جمعہ مبارک روک دیتا. اللہ دے نبی علیہ السلام نے آ کے دونوں شہزادیاں نو سینے نہ لایا. ایک دا متھا چومیا, ایک دا گلا چومیا. میرے نبی دے یار کہندے نے سونیا عجیب انداز محبت دا, ایک دا گلا چومیا ہے, ایک دا متھا چومیا ہے. فرمایا جندا گلا چومیا ہے کربلا دے اندر لڑدا لڑدا شہید ہو جائے گا. جڑا حسین دی شہادت دا انکار کر دے اللہ دی قسم بے ایمان جہنم دا کتا. میرے نبی علیہ السلام فرماندے نے میرا پتر لڑدا لڑدا شہید ہو جائے گا تے حسن دا متھا چومیا ہے. فرمایا لوکو اے میرا بیٹا سردار ہے. اچھی بولو حسن حسن سردار ہے. دو مسلمانہ دے بلکہ دو مومنہ دے عظیم گروہ چ صلح کرائے گا. تو انہوں پتہ ہے مسلمان اور مومن چ کی فرق ہے؟ جڑا مومن ہوندہ نا مومن جنت چ مومنہ نے جانے ہیں. کنہ نے جانے ہیں؟ ایمان والے آنے نا دے مسلمانہ نے. مومن اللہ اور اس دے رسول دی تابعداری اور فرما برداری کرنے والے مسلمانوں مومن کہندے نے. انج کہہ لو جڑا ساڈی نظر دی اندر جنتی ہوئے اسی انہوں مومن کہنے ہیں. فرمایا مسلمانہ دے نہیں مومنہ دے دو عظیم گروہاں چ صلح کرائے گا. میرا پتر حسن سردار حضرت علی اور حضرت معاویہ دے گروہ دے درمیان صلح کران والا حسن ایک وہ سبحان اللہ. تے نبی پاک نے کئی سال پہلے دا سڑیا فرمایا او بھی مسلمان نے تے او بھی اچھی بولو او بھی مسلمان نے تے او بھی گروہ مومنہ دا تے دوجا گروہ بھی. حضرت علی نو پوچھنے آ علی پاک جی حضرت معاویہ تڑنا لڑ دے رہے نے تو آڈا انہوں دے بارے کی خیال ہے؟ آج لوگ کی کہندے نے جڑا علی نہ لڑے اندہ ایمان تباہ ہو جاندے. حضرت علی جنگ کر دینے رات دا ٹائم ہویا فوجیاں دیاں لاشاں کٹھیاں کیتیاں وچوں ایک بندہ آگے ودیا انہیں حضرت معاویہ دے فوجیاں دیاں لاشاں بکھریاں کرنیاں شروع کر دیتیاں. فرمایا کی کر رہے ہیں؟ فرمایا اسی جنازہ پڑھنا ہے اپنے فوجیاں دا انہاں دیاں لاشاں بکھریاں کر رہے ہیں. حضرت علی فرماندے نے لاشاں کٹھیاں رکھ او بھی مسلمان نے تے اسی بھی. علی دنے جنگ کروانے رات نو جنازے پڑھانے. حضرت علی فرماندے نے اے جڑی جنگ ہو رہی ہے صرف عثمان دے قصاص دی وجہ تو ہو رہی ہے. سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے امارت دا خلافت دا مطالبہ کیتا اور حضرت علی خود کہندے نے فرمایا معاویہ تیرا ایک فوجی تے میرے 10 فوجی, تیرا ایک میرے 10 تے پار ہے. کیوں؟ تیرا ایک تیرے نال مخلص ہے, میرے کوفی میرے نال مخلص ہے. او بولو رب دیو ملنگو مخلص ہے. اے مخلص ہوندے تے حضرت علی نو شہید نہ کر دے. شیعہ حضرات دیاں کتاباں بھی پڑھیاں پیاں نے پوچھو علی نو شہید کرنے والا کون ہے؟ فوراً کہن گے کوفی. حسن نو زہر دینے والا کون ہے؟ کوفی. حسین نو بلا کے شہید کرنے والے کون نے؟ اوہ اچھی بولو. حضرت عبداللہ بن عباس حضرت حسین دے سامنے ہاتھ جوڑ دینے آندے نے اتھے نہ جائیں, انہاں تیرے بابے نال تیرے پرا نال وفا نہیں کیتی, انہاں تیرے نال بھی وفا. عظمت آل نبی بھول نہ جانا,
اللہ دے نبی فرماندے نے میرا پتر حسن سردار مسلمانہ دے عظیم گروہاں چ صلح کرائے گا۔ اللہ دے نبی علیہ السلام اینج مسجد دی اندر تشریف فرما، حضرت حسنین کریمین میرے نبی دے نال نے عشاء دی نماز تو بعد دا ٹائم کافی گزر گیا۔ میرے نبی علیہ السلام نے فرمایا بلال آقا حکم ہوئے، فرمایا میرے پترانو کندیاں تے چوک لے، فاطمہ دے حجرے دے اندر چھاڑا۔ حضرت بلال فرمانے نے میں دوواں شہزادیاں نو چوک لیا، جدوں میں مسجد دوں باہر گلی دے اندر آن لگا وا، میرے دل دے اندر خیال آیا اوے بلال تو نبی دے پترانو چکے اگر تیرے پیر نو ٹھڈا آ گیا، اگر تو پھسل گیا گر گیا، کیونکہ گلی دے اندر اندھیرا بہت زیادہ ہے، نظر کچھ نہیں آ رہا، تے نبی دے پترانے ڈگ پینے کتے نبی پاک ناراض ہی نہ ہو جان۔ حضرت بلال فرماندے نے اوے لوکو اجے میرے دل دے اندر خیال آیا ہے، اجے میرے دل دے اندر خیال آیا ہے، اللہ نے آسمانہ تو بجلی چمکا کے نبی دے نواسیاں واسطے گلی نو روشن کر دیتا ہے۔ عظمت آل نبی بھول نہ جانا۔ اللہ دے نبی دوواں شہزادیاں دی کشتی کرا رہے نے، اللہ دے نبی دوواں دی کول کرا رہے نے، تے بار بار میرے نبی فرماندے نے حسن پکڑ لے حسین دی کانڈ لا دے، حسن پکڑ لے حسین نو اٹھا دے، حسن پکڑ لے حسین نو زمین تے گرا دے۔ تیری تے میری ماں عائشہ، اچھی بولو تیری تے میری زیارت کراؤ جڑے عائشہ دے پترو، تیری تے میری نہیں بول دے تو انو شرم آندی ہے، جنو شرم آندی ہے چپ رہے، باقی بولے تیری تے میری اوے تیری ماں میری ماں سیدہ عائشہ، میری ماں تیری ماں سیدہ عائشہ، حجرہ آقا نے ماں تیرا چھوڑا نہیں، حجرہ آقا نے ماں تیرا چھوڑا نہیں، بھیج دی رب نے جنت وہاں عائشہ۔ جنہیں جنت ویکھن مدینے جانا ذرا تمہیں ہاتھ چکے کہو سبحان اللہ۔ بھیج دی رب نے جنت وہاں عائشہ، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، ہاں ہاں تیری ماں میری ماں سیدہ۔ اماں جی فرما دیاں نے سونیا بار بار حسن نو تھاپیاں دین دے ہو، حسین نو تھاپیاں کیوں نہیں دین دے؟ حسین بھی تے تواڈا بیٹا ہے۔ میرے نبی مسکرا کے کہندے نے نہیں عائشہ تو نہیں ویندی، میں نبوت والیاں اکھاں نال ویکھ رہا واں، میں حسن نو تھاپیاں دے رہا واں، جبریل حسین نو تھاپیاں دے رہا ہے۔ ہائے ہائے ہائے، او جنہاں نو کھڈان واسطے فرشتیاں دا سردار زمین تے آوے، اونا دی شان دے کیا کہنے، عظمت آل نبی بھول نہ جانا، لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، لوگو ایک دو روایتاں اور سنو، میں آخر تے ماں باپ دی شان اندر ایک چھوٹا جہا واقعہ سناواں، پھر اپنی بات نو مکمل کر دیاں، توجہ کریو۔ اللہ دے نبی سفر تے جا رہے نے، تے رستے دے اندر خیمے لگے ہوئے نے، میرے نبی نو رون دی آواز آئی ہے، حسنین کریمین رو رہے نے، میرے نبی فرماندے نے نی فاطمہ ابو حکم ہوئے، پتا جے فاطمہ کون ہے؟ جندے بارے میرے نبی نے علی نو آکھیا، علی یاد رکھی فاطمہ میرے جگر دا ٹکڑا،
جنہیں فاطمہ نو دکھ دیتا میں نبی نو دکھ دیتا اوے کون فاطمہ جنت دیاں نوجوان عورتاں دی سردار کیوں جی بے شک کیڑا کیڑا وعدہ کردے اللہ دھی دے تے نام فاطمہ رکھنا ہے سجا چکو ڈردے کیوں جے تسی بندے دی کہ بیبیاں جی ماشاءاللہ مبارک اللہ سیدہ فاطمہ جیسی سیرت نصیب فرما اے مینوں بھائی کہہ رہا سی اللہ نے دے بھائی نو بیٹا دیتا ہے تے انہیں نام رکھے ہے حسن معاویہ تک تاڑی تقریر چ انہیں وعدہ کیتا سی اللہ اس بچے نو حافظ قرآن بنا عالم دین بنا ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما پتہ ہے کون فاطمہ بلتے رسول سیدہ تارا ہاتھ طیبہ وہ بلتے رسول سیدہ تارا ہاتھ طیبہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ میرے نبی دا جگر ہے میرے نبی دا جگر ہے حسنین دی ہے ماں ہر جنتی خاتون دی سردار فاطمہ اے دنی جنہوں نبی دی دھی نال پیار سجا چوکے کو وہ سبحان اللہ فرمایا فاطمہ جی ابو حکم ہوئے فرمایا میرے پتر کیوں روندے نے ابو جی پانی کوئی نہیں فرمایا شہزادیاں نو باہر بھیجو اللہ دے نبی نے دواں شہزادیاں نو اپنے سینے نہ لایا فرمایا بیلیو جلدی جاؤ پانی لب کے لے آؤ صحابہ تھوڑی دیر تو بعد آئے نے اللہ دے نبی بڑی دور دور تک گئے آؤ پر پانی دا نام و نشان نظر نہیں آندا او چالی والے ہو میرا کی مان کہیں دے میرا نبی برتن دے اندر اپنا ہاتھ داخل کردا اللہ پانچ نہراں پانی دیاں چلا دیندا میرا نبی دعا کردا آسماناں تو رحمت دا میہ پہ جاندا میرا نبی اڈی ماردا زمین تو پانی دا چشمہ جاری ہو جاندا پر اللہ دے نبی نے اپنی امت نو پیغام دیتا اللہ دے نبی نے اپنے پتراں نو اپنی گود اندر اٹھایا ہے تے دوواں نو اپنی زبان چسا کے دوواں دی پیاس نو دور فرما دیتا ہے کیوں جی جنہاں نو نبی اپنی زبان چسائے انہاں دا بغض دل اندر رکھ کے کوئی لعنتی رب دی جنت چ جا سکدا لیکن یاد رکھیو حسن حسین نال سچی محبت ہوئی کردا ہے جڑا حسن حسین دی سیرت تے اچھی بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے بولو کی کردا ہے عمل کردا ہے حسنین کریمین اللہ نے ایسیاں خوبصورت شکلاں عطا کیتیاں آپ دیاں داڑیاں سینے نو ٹکن والیاں کہو سبحان اللہ ہیں جی تے اج حسن حسین دا نام وہ لیندا ہے جڑا ایک وال بھی رہن دیندا کروڑ کروڑ کے کدی سیدھی کدی پٹھی اللہ دی عزت دی قسم اگر داڑھی بدصورتی دا سبب ہوندی تے اللہ میرے نبی دے چہرے تے وال بھی نہ اگن دیندا حسن حسین تہجد گزار نے تے جڑے حسن حسین کردے پھر دے انہاں تہجد دے ٹائم دا نہیں پتہ ہونا 5 وقت با جماعت نماز پڑھن والے ہیں جی حسن حسین نال پیار ہوئی کردا ہے جڑا نمازی ہے جڑا قرآن دا قاری ہے اللہ سانو بھی سچی اور پکی محبت نصیب فرما ایک چھوٹا جہا واقعہ عظمت باب دے حوالے نال حکم ہوئے توجہ میرے والی کو تھوڑی کام کر دے آواز تھوڑی کھول توجہ میرے وال
جنہ دے والدین زندہ نے اللہ خدمت کرن دی توفیق عطا فرما اللہ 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 میں قربان جاواں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی آیا آگے آندا ہے سونیا میں کمائیاں کرنا وہاں میرا باپ میرا مال کھا جاندا ہے میں دن رات مزدوریاں کرنا وہاں میرا باپ میرا مال ضائع کر دیندا ہے اللہ دے نبی فرماندے نے بیلیو اندے باپ نو بلا کے لے آؤ اندے بڑھے باپ نو بلا کے لے آندا گیا اللہ دے نبی فرماندے نے بابا جی اللہ دے نبی حکم ہوئے فرمایا بابا جی تسی اپنے پتر دا مال ضائع کر دیو اپنے پتر دا مال خرچ کر دیو ہندے نے سونیا ضائع نہیں کردا میں اپنے پتر دا مال اپنیاں بہناں تے یعنی دیاں پھپھیاں تے خرچ کرنا وا یا دیاں بہناں تے اپنیاں بیٹیاں تے خرچ کرنا وا میرے نبی فرماندے نے بابا ایتے جگہ بالکل ٹھیک ہے خرچ کرنے والی جگہ ہے اوے جوانہ اپنے پتر نو منع نہ کریا کر اللہ اکبر اللہ تمہیں پیو پتر کنڈ موڑ کے جا رہے نے تے میرے نبی نے پچھوں آواز ماری ہے فرمایا بابا جی اللہ دے نبی حکم ہوئے فرمایا بابا جی تسی اپنے دل دے اندر اللہ اکبر اللہ اپنے پتر دی نافرمانی تے کچھ شعر لکھے ہوئے نے وہ شعر تے مینوں سنا دیو بابے دیاں چیخاں نکل پیاں رو پیا آندا سونیا میں تے اگے ہی تینوں سچا نبی ماننا وا سچا پیغمبر ماننا وا اج میرا یقین مزید پختہ ہو گیا کیونکہ جڑے شعر میں اپنے دل اندر لکھے نے یا میں جاننا وا یا میرا اللہ جان دے میرا پتر تے جگہ جگہ جا کے میریاں شکایتاں کر دے میریاں غیبتاں چغلیاں کر دے پر سونیا پر اندے بارے میں کدی دی ماں نو بھی شکایتاں نہیں کیتیاں اندیاں بہناں نو بھی شکایتاں نہیں کیتیاں اندے بھراواں نو بھی شکایتاں نہیں کیتیاں سونیا اللہ دے نبی علیہ السلام فرماندے نے بابا مینوں رب نے وحی دے ذریعے دسے کہ بابے نے اپنے دل اندر کچھ اشعار لکھے نے اس بابے کولوں سماعت کرو بابا شعر سنا رہے میں تانوں انہاں شعراں دا مفہوم سناواں اے بابا رو کے آندا ہے اللہ دے نبی جی ایک بندہ پودا لگاندا ہے اس پودے دی پرورش کردا ہے انہوں پانی دیندا ہے انہوں سردی گرمی تو بچاندا ہے انہوں دھوپ چھاں دی حفاظت دیندا ہے سونیا جدوں پودا جوان ہو جاندا ہے یا تے او درخت دے چھاویں بہندا ہے یا درخت دا پھل کھاندا ہے یا اودیاں لکڑیاں بنا کے چولہے دے اندر بالن دا کم لے آندا ہے سونیا چھاویں بہنا تے دور دی گل ہے اللہ دے نبی پھل کھانا تے دور دی گل ہے میرا پتر تے جلان دے کم بھی نہیں آیا میرا پتر تے بھالن دے کم بھی نہیں آیا اللہ دے نبی رو رہے نے او مسلمانوں میرے نبی دی داڑیاں سواں نال تار ہو گئی میرے نبی نے روندیاں اس جوان دے سینے تے ہاتھ ماریا فرمایا جوانا آج تو بعد اپنے باپ دی شکایت نہیں کرنی کیوں نہیں کرنی تیرے مال تے بھی تیرے باپ دا حق ہے تیری جان تے بھی تیرے باپ دا حق ہے اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا سب تو اونچیاں سنگتاں نے یارو باپ دیاں جس دی وجہ تو مل دیاں زندگیاں آپ دیاں اوے باپ ورگے لاڈ دلا سے لب دے نہیں
ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ازلاں تو نے روگ پرانے اج دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے ویڑے ویلے ہو جاندے او تیاں پتر وچ مصیبتاں پہ جاندے یارو کدی باپ گواچے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے یا ربی لک الحمد میں نوکر علی معاویہ دا سنا دینا میں نوکر علی معاویہ دا کیوں جی جڑا جڑا نوکر ادھر زیارت کراؤ دو میں آج چکے کو وہ سبحان اللہ میں نوکر علی معاویہ دا میری جند تے جان علی معاویہ ہے دو میں روشن تارے دین دنے دو میں روشن تارے دین دنے مومن دی جان علی معاویہ ہے سسر عمر داماد نبی علی ہے سسر عمر داماد نبی ہر مومن داغ ایمان علی ہے زہرا پاک دا شوہر علی حسنین دا بابا جان علی جویں علی دا منکر لعنتیے ایویں لعنتی منکر معاویہ دا میں نوکر علی معاویہ دا ہے سسر عمر سسرال نبی سسرال نبی نالے کاتب وحی سسرال نبی نالے کاتب وحی ہے امیر معاویہ صحابی نبی حسنین کریم جندی بیعت کیتی حسنین کریم جندی بیعت کیتی یارو اس دا نام معاویہ ہے میں نوکر علی معاویہ دا ساڑی اس مسجد متولی مولانا منظور احمد رحمت اللہ علیہ مولانا عبداللہ صاحب رحمت اللہ علیہ اللہ کریم انہاں دے جنت دے اندر درجات بلند فرما پائی عمر فاروقی صاحب دا بیٹا دانش علی بیمار ہے اللہ جنہ دے بچے بیمار نے سب نو شفائے کاملہ عطا فرما 15 اکتوبر بروز ہفتہ بعد نماز مغرب اسی مسجد دے اندر شگرد رشید حضرت مولانا عبد المنان راسک صاحب حفظہ اللہ تعالی مولانا وقاص احمد شرازی صاحب انشاءاللہ درس قرآن ارشاد فرمان گے ساتھ شرکت کرنا یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار
اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم اشفي انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ میرے سمیت جتنے روحانی جسمانی بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ جتنے بھی تیرے بندے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے پردے چ میریاں ماواں بھیڑاں اللہ تمام دیاں تمام نیک حاجات پوریاں فرما اللہ تو دلاں دے راز جاننے جو ساڑے واسطے بہتری اللہ بن منگیاں تا فرما اللہ قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما اللہ اس مسجد دے جتنے نمازی وفات پا چکے نے تمام دیاں قبرانو جنت دے ٹکڑے بنا حضرت آدم تو لے کے ہن تک جتنے توحید پرست وفات پا گئے اللہ تمام مومنین مومنات دیاں قبرانو جنت دے ٹکڑے بنا اللہم صلی وسلم علی نبینا محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین آمین السلام